الحمد للہ وکفی والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی ویفقہوا قولی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان هذا القرآن يهدي للتي هي اقوم ويبشر المؤمنين کانفرنس دا نام ہے عظمت قرآن کانفرنس، اور ساڈے ملک پاکستان دی عظیم علمی شخصیت شیخ الحدیث حضرت مولانا ابو نعمان بشیر احمد صاحب وہ بھی تشریف لے آ چکے نے، تے میں بھائی ساؤنڈ والے دے کے گزارش کراں گا کہ آواز ایک کر دے، ایک آواز ہوے تے گل بہت ہی سمجھ آتی ہے، کیوں جی؟ اور میں کتے جھوٹ تے نہیں بولدا پیا، بولو تے صحیح، تسی بولنا ہے، تساں جاگ کے بہنا ہے تے مینوں پتہ لگنا ہے کہ میں کتے کسے نوں کوئی خطاب کرن بیٹھا ہے اتنے۔ ایس مسجد دے اندر میں تھوڑی دیر جمعہ پڑھاوندا رہا تے تسی جان دے ہو کہ جس سٹائل دے اندر میں گفتگو کر رہے میرا سٹائل نہیں ہے، کوشش کراں گا پنجابی زبان دے اندر دو چار گلاں میں بھی سمجھ لواں تسی بھی سمجھ لو، اور پھر اللہ پاک ساڈی نجات دا کوئی سبب پیدا فرما دے، سانو عمل دی توفیق عطا کر دے۔ بڑی خوشی دی بات ہے، آواز ایک نہیں ہوئی چوری صاحب، بڑی خوشی دی بات ہے کہ ساڈے محترم مولانا قاری سعد شفیق صاحب نو اللہ نے توفیق دیتی ہے کہ انہوں نے اس گلشن نو آباد کیتا ہے۔ ایت قرآن دے طالب علم میرے سامنے بیٹھے نے، یہ بڑے عظیم لوگ نے، بڑا مقام ہے انہاں دا، بڑا شان ہے انہاں دا۔ اگر انہاں دا مقام انہاں ہے، شان انہاں ہے، تے پھر انہاں دے استاداں دا مقام کنا ہوئے گا، اور اس قرآن دا مقام کنا ہوئے گا جنہوں انہاں نے پڑھے ہے، اور جنہوں یہ پڑھ دے نے اس قرآن دا شان کنا ہوئے گا۔ قرآن مجید اللہ دی لا ریب کتاب ہے، بے عیب کتاب ہے، اور جس ہستی تے قرآن پاک نو اللہ نے نازل فرمایا ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات دا مقام بھی کچھ گھٹ نہیں، بڑیاں شاناں بڑیاں عزتاں عطا فرمائیاں نے اللہ نے اپنے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو۔ میرے خیال نال آواز ہن ٹھیک ہے، ہن چیکاں چوکاں نہ مراؤ، مینوں تے اور خطرہ پی جاندا ہے۔ اللہ تعالیٰ اس بھائی دی محبت قبول فرمائے، یہ سپیکر نو صحتاں تندرستیاں عطا فرمائے، کتے ایسا نہ ہوئے کہ تقریر ساری سپیکر نو دعاواں دیندے ہی لنگھ جائے۔ کوئی گل بات کر لئیے، کوئی سن لئیے، کوئی سمجھ لئیے، اللہ پاک سانو عمل دی توفیق عطا کر دے۔ قرآن حکیم دیاں 114 سورتاں نے، قرآن حکیم دیاں 6000 تو کچھ 100 زیادہ آیتاں نے، اور قرآن حکیم اللہ پاک نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل فرمایا ہے۔
قرآن بڑی عظیم کتاب ہے. کس واسطے قرآن نازل ہویا ہے, کس واسطے قرآن آیا ہے. اے تھوڑے دے وقت دے اندر یہ گل اساں سمجھن دی کوشش کران گے کہ قرآن آیا کیوں ہے. قرآن اللہ پاک نے نازل کادے واسطے کیتا ہے, اس قرآن دے نزول دی وجہ کی ہے. جڑی آیت کریمہ تساں خطبے دے اندر سنی ہے, اللہ پاک نے اس آیت دے اندر اعلان کیتا ہے. اللہ فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم وَيُبَشِّرَ الْمُؤْمِنِينَ. ستے ہو کہ جاگ دے ہو؟ لگتا تو انو چس نہیں آ رہی. اللہ تو انو کوئی چس والا خطیب عطا کر دے. آئیے اللہ دے قرآن دی آیتاں تے غور کیجئے. اللہ پاک نے اعلان کیتا ہے, اللہ فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین. اسا قرآن نو نازل کیتا ہے, اے قرآن جیڑا نازل ہویا ہے جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل کیتا ہے. اللہ فرماندے نے اس قرآن نو اللہ نے مضبوط ہدایت بنایا ہے. اللہ نے اس قرآن نو مضبوط ہدایت بنایا ہے. وَيُبَشِّرَ الْمُؤْمِنِينَ. قرآن مومناں واسطے شفا ہے, قرآن مومناں نو بشارتاں دیندا ہے. قرآن ہدایتاں لے کے آیا ہے, قرآن بشارتاں لے کے آیا ہے. قرآن دیاں بشارتاں کناں لوگاں واسطے نے, قرآن دیاں ہدایتاں کناں لوگاں واسطے نے. قرآن اللہ قرآن دے نال ہدایتاں انہاں نو عطا کردا ہے جڑے ہدایت دے متلاشی ہوندے نے. اس گل نو دوسرے طریقے نال سمجھو. اللہ پاک نے جناب آدم علیہ السلام نو بنایا, مٹی تو گو کے مٹی تو بنا کے اللہ پاک نے آدم علیہ السلام نو جنت دے اندر بھیج دیتا, جنت دے اندر ٹھہرا دیتا. جنت دے اندر آدم علیہ السلام رہندے نے تے اللہ پاک نے نال نکی جی ایک شرط لا دیتی. ایدے تو پہلا اللہ دی مرضی اور مشیت اے سی جدا اظہار اللہ نے اپنے فرشتیاں دے اندر فرمایا. اس انداز دے نال آئیے قرآن دیاں آیات تے کو غور کیجئے. اللہ پاک دا قرآن اعلان کردا ہے, اللہ فرماندے نے انی جاعل فی الارض خلیفہ. اللہ فرشتیاں نو کہندے نے میرا دل کردا ہے میں زمین تے خلیفہ بناون لگا وا. انی جاعل فی الارض خلیفہ, میں زمین تے خلیفہ بناون لگا وا, میں زمین تے نائب بنان لگا وا, میں زمین تے خلیفہ بناون لگا وا. فرشتے آندے نے اللہ جی تسی زمین تے اینو کیوں بناونا ہے؟ اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک. اللہ اگر تعریفاں کراونیاں جے, اللہ اگر حمداں تے ثناواں کراونیاں جے, اللہ جی اگر اپنیاں تعریفاں چاہیدیاں جے, اللہ جی اگر تواڈی تقدیس دی کمی ہے اللہ اسی تسبیحاں ودا دینے آ. اینو زمین چ بناون لگے ہو, اے زمین چ جا کے قتل و غارت کرے گا, زمین دے اندر خون بہائے گا. اللہ اعلان کر دے نے انی عالم ما لا تعلمون. جو میں جاننا تسی جان دے. بولو تسی جان دے.
فرشتے اللہ پاک دے کول رہندے نے. عقیدے دی بات نوٹ کر لو, اللہ نے اعلان کیتا ہے, اللہ فرشتیاں نو کہندے نے انی اعلم ما لا تعلمون, جو میں جاننا وا تسی نہیں جان دے. غیب دے خزانے کدے کول نے؟ اللہ کول. اللہ نے آدم علیہ السلام نو بنایا, آدم علیہ السلام نو بنایا, فرشتیاں دے سامنے پیش کیتا. اللہ فرشتیاں نو کہندے نے آدم بن گیا ہے, آدم پھب گیا ہے. آدم نو بنا کے فرشتیاں دے سامنے پیش کیتا ہے. اللہ کہندے نے فرشتیو آ جاؤ, جنیاں نو اعتراض سی سارے اعتراض کرن والے آ جاؤ. معترضین نو اللہ نے جمع کر لیا ہے. اللہ کہندے نے آؤ تساں اعتراض کیتا, میں تواڈے اعتراض دا جواب دینا, میں تواڈے اعتراض نو کھول کے بیان کرنا. انبئونی باسماء ہؤلاء ان کنتم صادقین. مینوں اینا چیزاں دے نام دس دیو. دسو کی نام نے؟ سارے فرشتے خاموش نے. اللہ پاک نے آدم علیہ السلام نو فرمایا یا آدم انبئہم باسمائہم, اے میرے آدم جی انہاں نو انہاں دے نام دسو. کی دسو؟ اب بولو تے صحیح. انہاں نو انہاں دے نام دسو. آدم علیہ السلام نے نام دسے. اللہ نے آدم دی فوقیت فرشتیاں تے ثابت کر دیتی. اللہ نے فرشتیاں نو آکھیا میرے آدم دے سامنے سجدہ ریز ہو جاؤ. کنے آکھیا؟ ایک مینوں کہن لگا جی دیکھو آدم نو فرشتیاں نے سجدہ کیتا, اسی بھی قبراں تے جا کے اسی بھی بزرگاں نو سجدے کرنے آ, سانو کیوں روک دے آ؟ میں آکھیا بیلیا گل سن, غور نال سن. فرشتیاں نے آدم نو سجدہ کیتا, اللہ نے آرڈر دیتا, فرشتیاں نے سجدہ کیتا. تو اپنے بزرگاں دی قبر تے جا کے اپنا متھا ٹیکنا ہے. دس تینوں اللہ نے کتھے آرڈر دیتا ہے؟ گل سمجھو کہ کوئی نہ. او آرڈر فرشتیاں نو کیدا ہے؟ عرشاں والے رب دا ہے, اور سانو عرشاں والے اللہ دا آرڈر ہے. اللہ نے اعلان کیتا ہے, اللہ قرآن دے اندر رہنمائی کرتے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء. اگر اپنے متھے نو اللہ تو علاوہ اللہ دی مخلوق دے سامنے ٹکایا مشرک بن جائے گا. مشرک بن گیا, اللہ پاک شرک نو معاف نہیں کرے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, کسے نے آکھیا اللہ دے محبوب جی میں کسے علاقے وچوں آیا, میں ویکھیا ہے اس علاقے دے رہن والے لوگ اپنے بادشاہ نو سجدہ کر دے نے, اپنے بادشاہ دے سامنے متھا ٹیک دے نے. ساڈا دل کردا ہے اسی تواڈے سامنے متھا ٹیکیا کریے. تواڈی ذات تو افضل ذات کائنات اندر اللہ نے پیدا ہی نہیں کیتی. اے دنیا دے بادشاہ کی لگ دے نے. اللہ نے تانوں جہاناں دا بادشاہ بنایا ہے. ساڈا دل کردا ہے اسی تواڈے سامنے سجدے کریا کریے. آئیے غور کیجئے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری شریعت دے اندر مخلوق دا مخلوق نو سجدہ حرام ہے. اگر مخلوق دا مخلوق نو سجدہ جائز ہوندا میں دنیا تے آیا تواڈے متھیاں نو چوک کے عرشاں والے اللہ دے سامنے جھکان آیا. اگر مخلوق دا مخلوق نو سجدہ جائز ہوندا آمینہ دے لال علیہ السلام
امام فرماندے نے میں عورتاں نو آرڈر دیندا اپنے خامداں نو سجدے کریا کرو. گل کتھوں ٹوری سی او یاد جے تک کہ کوئی نہ بولو حافظو بولو تے صحیح کہ بولن واسطے اج مولوی رکھے رہے تساں نہیں بولنا. آئیے قرآن دی آیات تے غور کیجئے. اللہ نے فرشتیاں نو آکھیا آدم دے سامنے سجدہ ریز ہو جاؤ. سارے فرشتے آدم دے سامنے سجدہ ریز ہو گئے. ایک نے انکار کیتا الا ابلیس ابا واستکبر وکان من الکافرین. ابلیس نے انکار کر دیتا. اللہ کہندے نے کافراں وچوں ہو گیا جن نے اللہ دا حکم نہیں منیا, جن نے اللہ دا آرڈر نہیں منیا. اللہ نے فرمایا میں کافراں چوں کر دیتا ہے, اینو میں فرشتیاں چ رہن نہیں دیتا, کافراں چ شامل کر دیتا ہے. آدم علیہ السلام نو جناب جنت عطا کر دیتی ہے. آدم اکیلے جنت اندر آدم نو اللہ نے نال ماں ہوا بھی عطا کر دیتی. پھر اللہ نے کیا یا آدم اسکن انت وزوجک الجنہ. اے آدم علیہ السلام جی تسی بھی جنت دے اندر ٹھکانہ کرنا ہے, تہاڈی بیوی نے بھی جنت دے اندر ٹھکانہ کرنا ہے. اس جنت دے اندر رہو, اے جنت تہاڈا ٹھکانہ ہوئے گا, اے جنت تہاڈا مقام ہوئے گا. اے آدم علیہ السلام جی جنت تانوں عطا کر دیتی ہے, پر ایک شرط ہے ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. اے آدم علیہ السلام جی جنت اساں تانوں دتی ہے, جنت تواڈے نامے لائی ہے. اس جنت دے اندر مقام ہے, اس جنت دے اندر رہنا ہے. اونی دیر تسی رہو گے جنی دیر تسی اس درخت دے نیڑے نہ جاؤ گے. درخت دے نیڑے چلے گئے میں جنت چوں تانوں کڈ دیاں گا, ظلم کر پو گے. آدم علیہ السلام فطرت دے اندر اللہ نے نسیان لکھی ہے, او انسان کا دائے جیڑا بھولدا نہیں. آدم بھول گئے, غلطی ہو گئی, غلطی نہیں کہاں گے. اللہ نے آکھیا فناسیا آدم. کیوں جی حافظ صاحب آدم بھول گئے, بھول ہو گئی. اللہ نے آکھیا اہبتو منہا جمیعاً. اے آدم علیہ السلام جی ہن جنت وچ نہیں رہنا, اس جنت وچوں اتر جاؤ. تسی کلیاں نہیں اترنا, تہاڈی ساری نسل نو بھی اتار دیتا ہے, تہاڈی ساری نسل بھی تھلے زمین تے ہوئے گی. اے دے تو پہلا معاشر دے میدان دا ایک منظر, اے عالم ارواح دا ایک منظر اللہ پاک نے بیان کیتا ہے, اپنے پاک کلام اندر بیان کیتا ہے. اے آدم علیہ السلام نو اللہ نے بنا کے کندھ تے ہاتھ پھیرے ہے. قیامت تک آن والے سارے انساناں نو اللہ نے اوتھے جمع کر لیا ہے. اوتھے مینوں بھی جمع کیتا, اوتھے تانوں بھی جمع کیتا, مسلماناں نو بھی جمع کیتا, ہندوؤں تے سکھاں نو بھی اکٹھیاں کیتا, عیسائیاں تے یہودیاں نو بھی اکٹھیاں کیتا, انہاں نو بھی اکٹھا کیتا جڑے ہن کہندے پھردے نے میرا جسم میری مرضی. جان دے اس مخلوق نو جیڑی آندی ہے میرا جسم ہے میری مرضی ہے, جڑے آندے نے سانو ساڈیاں مرضیاں چلاؤں دی اجازت چاہیدی ہے, سانو ساڈیاں مرضیاں چلاؤں دیا, سانو ساڈیاں مرضیاں دے اختیار دے دیا. ساڈا رب کوئی نہیں, سانو پیدا کرن والا کوئی نہیں, ساڈا داتا کوئی نہیں, ساڈا مشکل کشا تے حاجت روا کوئی نہیں. رب دے وجود تے منکر ہو کے رب دی زمین تے رہندے نے, اینا تیریاں بھی اوتھے آکھیا
انہاں نو بھی اللہ نے جمع کیتا. اللہ نے ساریاں کولوں اقرار لے لیا ہے, ساریاں نو اللہ نے جمع کر کے پوچھیا ہے الست بربکم. لگدا تہاڈی بھی لائٹ ٹر گئی. الست بربکم, الست بربکم. اللہ اکبر. ہن مولوی بھی لائٹ تے لگ گئے نے, سنن والے بھی بجلی تے لگ گئے نے. بجلی آوے گی تے تقریر پھر ہوے گی. اللہ اللہ, میں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام تو جدوں بتیاں کوئی نہیں, لائٹاں کوئی نہیں, لائٹاں دا وجود کوئی نہیں, جدوں کیتے جناب تیرے فیصلہ آباد دے کھمبے کوئی نہیں, ہن تے جناب بتی انڈر گراؤنڈ کرن ڈے نے, ادوں تے دیوے بھی کوئی نہیں. آمینہ دے لال علیہ السلام دی دعوت دا انداز کی ہے. میرے آقا دعوت بیان کر دے نے, رب دا کلام بیان کر دے نے, لوگ ہماتن گوش ہو کے سن دے نے, پتہ لگدا ہے جاندار بیٹھے نے. ہن تے اللہ جاندا ہے ایویں محسوس ہو رہا ہے جویں منصور آباد دے قبرستان دے گوانڈ آ بیٹھے. اللہ اللہ, اللہ پاک نے بیان فرمایا. آئیے غور کیجئے اللہ پاک دے قرآن دیاں آیات تے. اللہ پاک کہندے نے آدم جی تسی زمین تے چلے جاؤ, کلیاں نہیں جے جانا, تہاڈی ساری نسل بھی زمین تے ہوئے گی, او بھی زمین تے جان گے. جنہاں نو کانڈ تے ہاتھ پھیر کے اللہ نے سامنے جمع کیتا, اے ساری مخلوق سارے انسان ایتھے جمع نے. سارے انساناں نو اللہ کہندے نے الست بربکم. سارے آکھیا قالوا بلا. اللہ جی ہاں اسی جڑا اقرار کر رہے ہاں, جیڑیاں گلاں تسی پوچھ دے ہو, جڑے اقرار تسی لیندے ہو, اسی انہاں گلاں تے پیرے دیاں گے. ساڈے رب تسی جے. پھر آدم علیہ السلام کولوں بھول ہوئی, اللہ نے جنت چوں کڈ کے آدم نو زمین تے بھیجے, نال اعلان فرمایا آدم جی کلیاں نہیں جانا. مت اے سمجھو بھول میرے کولوں ہوئی ہے, مینوں سزا ملی ہے. فرمایا تہاڈی ساری اولاد تہاڈے پیچھے اوتھے ہی آئے گی. اوتھے آ کے ہن اوتھے جا کے کرنا کی ہے, مقصد کی ہے ایتھے آن دا. اللہ پاک نے بیان فرمایا, پہلے دن بیان کر دیتا. بولو کدوں مقصد بیان کیتا اللہ نے؟ ادھر ذرا بندے بہت بیٹھے نے, ذرا اچھی بولو, کدوں مقصد بیان کیتا؟ پہلے دن مقصد بیان کیتا ہے. مقصد کی ہے اللہ پاک نے اعلان فرمایا آدم جی دنیا تے چلے جاؤ, تہاڈی اولاد بھی چلی جائے گی. اما یاتینکم منی ھدن, تہاڈے کول میری طرفوں ہدایت آوندی رہے گی. فمن تبع ہدایا, جن نے میری ہدایت دی پیروی کر لئی, جیڑا میری ہدایت دے پیچھے ٹر پوے گا, جیڑا میری ہدایت نو من لوے گا, جیڑا میری ہدایت دے پیچھے پیچھے چلے گا, او بندے تے فلا خوف علیہم, او ایک ہووے پاویں 1000 ہووے, پاویں 1 کروڑ یا 1 ارب ہووے, پاویں مخلوق ساری ہوئے. اللہ اعلان کر دے نے جن نے اس ہدایت دی پیروی کر لئی فلا خوف علیہم ولا هم يحزنون. اونا تے نہ کوئی خوف ہوئے گا نہ کوئی غم ہوئے. اور ہدایت ملدی کتھوں ہے؟ اللہ پاک نے ہدایت دا پیغام دین واسطے, اور ہدایت ہے کا دی؟ ہدایت اس بات دی ہے اس زمین تے آئے ہاں, ہن ایتھوں واپس جنت اندر جانا ہے. بولو کتھے جانا ہے؟ جنت. جنت اندر جانا ہے, اور جنت اللہ نے عطا کرنی ہے. اوہی رستہ دکھان واسطے اللہ دے انبیاء دنیا وچ آندے رہے. سب تو آخر تے جناب محمد
صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. اللہ پاک نے پیغام ہدایت عطا فرمایا. قرآن کریم دی صورت دے اندر محبوب علیہ السلام دی سنت دی صورت دے اندر آئیے قرآن دی آیات تے غور کیجئے. اللہ پاک اعلان کرتے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام. اللہ پاک نے نبی پاک نو صلی اللہ علیہ وسلم نو قرآن عطا کیتا ہے. ہدایتاں چاہیدیاں نے, رہنمائیاں چاہیدیاں نے, جنت دے رستے چاہیدے نے. آؤ قرآن دیاں ایتاں دی تلاوت کرو. اللہ پاک اعلان کردے نے ان ھذا صراطی مستقیما فاتبعوہ ولا تتبعوا السبل فتفرق بکم. اللہ اعلان کردے نے میرے رستے دی پیروی کر لو جیڑا قرآن اندر بیان کیتا ہے, جیڑا نبی پاک دی زندگی دی روشنی دے اندر اللہ پاک نے عطا فرمایا ہے. اللہ فرماتے نے اے دی پیروی کر لو. پیروی کرنا تہاڈا کام ہے, اے دے پیچھے چلنا تہاڈا کام ہے. اللہ اعلان کردے نے اے دے پیچھے رہو گے کدے وکھو وقت کدے منتشر نہیں ہوو گے. ایوے پیغام ہدایت, ایوے مضبوط ہدایت قرآن کریم دی صورت دے اندر اینو من دے رہو گے, اے دے پیچھے چل دے رہو گے, کدی گمراہ نہیں ہوو گے. اور قرآن دی عظمت اللہ پاک نے بیان کی تھی ہے. آئیے قرآن دا مقام سنیے. اللہ پاک نے اعلان فرمایا, اللہ کہندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. کتے اللہ دا قرآن اعلان کرتا ہے, اللہ اعلان کر رہے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام. کتے اللہ اعلان کر دے نے قل ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین. اگر قرآن اندر شک ہے, قرآن اندر شک ہے, قرآن دے اندر کسے قسم دا مخالطہ ہے, اللہ چیلنج دے رہے ہیں اوے دنیا دے لوگو, دنیا تے رہن والیو. مولانا حنیف حاجت صاحب تشریف لے آئے نے, اسی انہاں نوں خوش آمدید کہنے. اللہ پاک نے اعلان کی آخری گزارش سنو, بات نو ختم کریے. اللہ نے اعلان فرمایا کہ اگر قرآن اندر شک ہے, اگر قرآن اندر کسے قسم دا مغالطہ لگ دے تسی سمجھ دے قرآن اندر شک ہے, پھر سارے ہی جمع ہو جاؤ, سارے ہی اکٹھے ہو جاؤ, سارے مل جاؤ, اس قرآن دے مقابلے واسطے آ جاؤ. اللہ نے اے نہیں آکھیا 114 سورتاں 6232 ایتاں, اللہ نے اے نہیں آکھیا اینا دی برابری کرنی ہے. اللہ فرماندے نے ایک سورت لے آو, پاویں 3 ایتاں دی لے آو. امام ابن کثیر رحمت اللہ علیہ نے اس آیت دے ضمن دے اندر ایک واقعہ لکھے ہے. لکھ دے رہے کہ حضرت علی حضرت علی رضی اللہ تعالی عنہ انہوں نے قرآن دی ایک سورت سورۃ الکوثر لکھی. تے جس دور اندر اللہ نے قرآن نازل فرمایا ہے, اس دور دے اندر لوکاں چ مقابلہ ہوندا سی شاعری دا. بڑے وادو شاعر عرب دے اندر موجود سن, بڑے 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 شاعر. مولانا حنیف حاجت صاحب انہوں نے آکھیا ہن تو نہیں ہو لیندا ایتھوں, تیری قربانی لے کے ہی چھٹاں گے.
دعا کرو اللہ توفیق عطا کرے. پہلی باری اس لینے چڑھے ہیں اللہ کامیاب فرمائے. انہوں نے آخیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے سورت کوثر لکھی. مکے دے اندر ایک شاعر، مکے دے اندر کون ہے بولو؟ ایک شاعر، بڑا بڑا شاعر ہے. لوگ اپنا کلام لکھ کے تے اے دے دروازے تے ٹانگ دیندے، لٹکا دیندے کہ حضرت صاحب نکلن گے، پڑھن گے، اصلاح کرن گے، غلطیاں کڈن گے. جدی اصلاح او کر دیندا، جدا کلام او پاس کر دیندا، او اپنے آپ کو بڑا خوش قسمت سمجھدا. او یہ سمجھدا کہ میرا جناب کم بن گیا، میں شاعر بن گیا. جناب علی رضی اللہ تعالی عنہ نے اے دے دروازے تے سورت کوثر لکھی ہے. انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. لکھ کے تے دے دروازے تے لٹکا دیتی ہے. اے اپنے گھروں نکلدا ہے، اینے ساریاں دے کلام پڑھے نے، اینے ساریاں دیاں نظماں پڑھیاں نے، انہیں ساریاں دیاں غزلاں پڑھیاں نے، انہیں ساریاں دے کلام اتے نظر ماری ہے. کوئی روندا ہے اپنے محبوب نو، کوئی روندا ہے اپنے بادشاہ نو، کوئی روندا ہے اپنے چودھریاں نو، کوئی روندا ہے اپنی ترتی نو، کوئی روندا ہے اپنے وڈیاں نو، کوئی بیان کردا ہے اپنے حسب نو، کوئی نسب نو. اے پڑھدا پڑھدا سورۃ الکوثر نو پڑھدا ہے. لکھیا کی ہے بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. انہیں ایک باری پڑھیا ہے بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے نام دے نال، اللہ دا نام ہے، اللہ دے نام دے نال جیڑا بڑا مہربان ہے، جدے تو ود کے مہربان کوئی نہیں، جیڑا بڑا رحم کردا ہے، جدے تو ود کے کائنات اندر رحیم کوئی نہیں. اللہ دی تعریف پڑھدا ہے، اللہ دیاں ثناواں پڑھدا ہے، نال ہی پڑھدا ہے انا اعطیناک الکوثر، اساں تانوں خیر کثیر عطا فرمائی ہے، اساں تانوں کوثر عطا کر دیتی ہے، کوثر عطا کیتی ہے. ایک بندہ مینوں کہن لگا حضرت جی ساڈے پنڈ مولوی صاحب سن سورت کوثر دی تلاوت کردے سن، ترجمہ بیان کردے سن. کیا کردے سن؟ انا اعطیناک الکوثر، اساں تانوں کوثر عطا کر دیتی ہے، فصل لربک وانحر. دعا کرو اللہ علماء نو دین اسلام اتے استقامت عطا کرے. جنہ ساڈا گمراہ ہون دا خدشہ ہوندا ہے لوکاں دا تھوڑا ہوندا ہے. اللہ علماء نو دین اتے استقامت عطا کرے. اللہ انہاں آزمائشاں دا مقابلہ کرن دی توفیق عطا کرے. وہ آندا ہے مولوی نے 3-4 دن کوثر پڑھی، ہفتے بعد مسجد وچ مولوی کوئی نہیں، گوانڈ کوثر کوئی نہیں، نہ مولوی صاحب رہے نہ کوثر رہی. سمجھے ہو کہ رہی؟ اللہ ہدایت عطا فرمائے. بڑی عظیم بات اللہ نے کی تھی، ذرا سمجھو انہوں. انا اعطیناک الکوثر، سونے محبوب جی اسی تانوں کوثر عطا کیتی ہے. اے عربی زبان سمجھدا ہے، عربی دا شاعر ہے. جویں تسی پنجابی ہو نا، پنجابی نو تسی سمجھ سکدے ہو، کوئی پٹھان نہیں سمجھ سکدا. جنہ تسی اپنی زبان نو سمجھ دے ہو اونا اور کوئی نہیں سمجھ سکدا. ایویں جنہ او سورت کوثر نو سمجھدا سی کوئی میں تسی نہیں سمجھ سکدے. انہیں پڑھیا انا اعطیناک الکوثر، اللہ کہندے نے اسی تانوں خیر کثیر عطا کر دیتی ہے، اینی کثرت عطا کران گے
جدیاں حد ہی کوئی نہیں، اسی تانوں کثرت عطا فرما دیاں گے، امت عطا کران گے تے کثیر ہوئے گی، اسی تانوں ہدایت عطا کران گے کثیر ہوئے گی۔ آمینہ دلال علیہ السلام تے اللہ نے سورۃ الکوثر نازل فرمائی ہے۔ سورۃ الکوثر دیاں تلاوتاں اینے کیتیاں نے، بڑا ادیب ہے، بڑا شاعر ہے، پڑھدا ہے فصل لربک وانحر۔ ہن تہاڈا کام کی ہے؟ تسی نماز پڑھیا کرو، اپنے رب واسطے قربانی کریا کرو۔ ان شانئک هو الابتر، تہاڈا دشمنی بے اصل ہوئے گا، جڑ کٹیا ہوئے گا۔ اے بار بار پڑھدا ہے، بار بار اس کلام دیاں تلاوتاں کردا ہے، آخر دے اندر اینے اپنا تھلے تبصرہ نوٹ کیتا، کہندا ہے کلام جیڑا میں پڑھیا ہے انہاں 3 جملیاں دے اندر بیان کرن والے نے ساری کائنات نو بیان کر دیتا ہے۔ اے کسے انسان دا کلام نہیں لگتا۔ قرآن دا مقام، قرآن دی عزت اور قرآن دا شان۔ آئیے قرآن دا ایک اور مقام ہے، مکے والے بھی ٹیل لاؤندے رہے، آج تک ٹیل مار چھڑیا دنیا نے، لیکن قرآن دے متبادل کوئی اور صحیفہ تیار نہیں کر سکے۔ قرآن زندہ ہو جاوے اس کائنات دے اندر جناب محمد الرسول اللہ دا معجزہ ہے، صلی اللہ، ذرا گج کے بولو صلی اللہ علیہ وسلم۔ اور قرآن دا مقام اللہ پاک نے بیان کیتا ہے، اللہ اعلان کرتے نے قرآن دیاں ایتاں تے ایمان لے آو، اس قرآن نو اپنے واسطے حرص جان بنا لو، اس قرآن تے عمل کریا کرو، ایڈے مقام والی کتاب ہے، ایڈے شان والی کتاب ہے، اللہ نے جیڑی تانوں عطا کیتی ہے، اس کتاب دا مقام کی ہے۔ جیڑیاں قوماں قرآن نو چھڑ دیندیاں نے اللہ ذلیل کرتیا کرتے نے، جیڑے لوگ قرآن تو منہ موڑ لیندے نے اللہ دیاں رحمتاں انہاں تو منہ موڑ لیندیاں نے۔ سورۃ طٰہٰ اللہ اعلان کر دے رہے، فَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، جن نے میرے ذکر تو منہ موڑیا، جن نے میرے ذکر تو اعراض کیتا، جن نے میرے قرآن تو منہ موڑ لیا، میں او دی معیشت نو تنگ کر دیاں گا۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، قیامت دا دن ہوئے گا، اللہ پاک ایسے لوگاں نو انیاں کر کے اٹھاڑ گے، ایسے لوگانوں اسی نبی نہ کر کے اٹھاواں گے، انیاں کر کے اٹھاواں گے۔ اے نبی نے ہو کے اٹھے نے، اللہ دے سامنے پیش ہو رہے نے، اللہ دے سامنے آ رہے نے، تے آ کہندے نے، آندے نے اللہ جی سانو نبی نہ کیوں کیتا ہی، اللہ سانو نبی نہ کیوں کیتا جے، ساڈیاں آنکھاں دا نور کتے گیا، اسی دنیا تے رہندے ساں، اپنیاں اکھاں نال جہان ویکھیا، سارے جہان نو ویکھ کے آئے ہاں، اج تیرے کول آئے ہاں، نبی نے آ کر دیتا ہے۔ اللہ جواب دیں گے، کذالک اتتک آیاتنا، ایویں تہاڈے کول میریاں ایتاں آئیاں، کی آیا؟ ایتاں آئیاں، فنسیتھا، تساں بھلا دتیاں، وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ، جویں تسی میرے قرآن دیاں ایتاں بھلا دتیاں، قرآن نو کنڈ کر دتی۔ اے بڑا مسئلہ ہے، قرآن نو کنڈ نہیں کرنی۔ میں کہا جی وہ کنڈ کیویں ہوندی ہے؟ آندا ہے حضرت جی قرآن کھلیا ہوئے، قرآن پڑھن والا قرآن پڑھدا ہوئے،
قرآن نو کانڈ نہیں کری دی، قرآن نو پیچھا نہیں کرے دا۔ میں آکھیا میں تیری عقیدت نو سلام کرنا، تو قرآن نال بڑیاں محبتاں کیتیاں، تو قرآن نال بڑا پیار کیتا، اینو چومیا بھی، اینو خوشبو بھی لائی، اینو عطر تے پرفیوم بھی لایا، اینو پرفیوم تے عطر لا کے گھر دی اتلی الماری وچ بھی رکھیا، اے دیاں بڑیاں عزتاں کیتیاں، اس قرآن نو اپنے گھر دے اندر رکھیا، سبق قرآن دا یاد کیتا، قرآن نو کانڈ نہیں کرنی، قرآن نو کانڈ نہیں کرنی۔ ایسے قرآن اندر اللہ نے اعلان فرمایا ہے وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي، قرآن اللہ دا ذکر ہے، نماز قائم کریا کرو، نماز پڑھیا کرو۔ کادے واسطے نماز پڑھنی ہے؟ نماز اس واسطے پڑھنی ہے، نماز دی پابندی اس واسطے کرنی ہے، اللہ دا ذکر کرنا ہے۔ ایک گل نو من کے کانڈ نہیں کردا، قرآن اندر اللہ نے حکم دیتا ہے نماز نہ چھڑی، نماز پڑھے گا میرا ذکر ہوئے گا، اینو کانڈ کر کے لگا پھرنا ہے تو کہنا میں قرآن دی عزت کرنا، قرآن دا حیا کرنا۔ کئی ایسے گھراں وچ قرآن بھی پیا ہے، بھیناں دے حق بھی دبی جا رہے، تیاں دے حق بھی دبی جا رہے نے، قرآن بھی گھراں وچ پئے نے، ملاوٹ کر کے سودے بھی بیچی جا رہے ہیں۔ قرآن نال محبت ہے، قرآن نو کانڈ نہیں کرنی، قرآن نو کانڈ کیے، قرآن دے احکامات نو کانڈ نہ کرے آجے۔ اگر قرآن دے احکامات نو کانڈ کر دیتی، عرشاں والا ایس جہان چ بھی ذلیل کر دے گا، آگے بھی ذلیل فرما دے گا۔ آئیے غور کیجئے، آمینہ دلال علیہ السلام آئے، مکے دے اندر آئے، آمینہ دلال علیہ السلام نو اللہ نے قرآن عطا فرمایا، قرآن دی وجہ تو اللہ نے اس امت نو مقام عطا فرمایا۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ دا دور حکومت، حضرت عمر رضی اللہ تعالی عنہ مکہ مکرمہ دے اندر تشریف لے آئے، مکے دے اندر آئے، عمر امیر المومنین نے، مسلمانہ دے خلیفہ نے مکے دے گورنر نو سوال کر دینے مکے دا چیف جسٹس کون ہے، مکے دا چیف جسٹس کون ہے، مکے دے ہائی کورٹ چ بہن والا بڑا جج کون ہے؟ گورنر نے دسیا امیر المومنین ابن ابزہ نو میں مکے دا جناب جج بنا دیتا ہے۔ عمر پوچھ دے نے، امیر المومنین سوال کر دے نے، نام نواں نواں سنیا لگدا ہے، یہ بندہ کون ہے جنہوں تساں مکے جیسی عظیم دھرتی دا جج بناتا ہے، چیف جسٹس دی کرسی دے بٹھاتا ہے، قاضی القضات بناتا ہے، یہ بندہ کون ہے؟ گورنر کہیں دے عرض کردا ہے امیر المومنین جی، اے بندہ کب اے جڑا جج اے غلام زادہ، اے منڈیاں چ وکن والا، اے دا حسب نسب ایڈا لمبا چوڑا کوئی نہیں، اے دا نسب نامعلوم ہے، اے ایڈا لمبا چوڑا حسب نسب نہیں رکھدا، لیکن اینو جج بناؤں دی وجہ اے وے، اینو مکے دے اندر جننے لوگ رہندے نے، قرآن دے اندر اللہ نے وراثت دے مسائل نو بیان فرمایا ہے۔ اور مولانا ابو نعمان بشیر احمد اللہ تعالی حضرت نو صحت عطا فرمائے، تندرستی عطا فرمائے، اللہ نے وراثت دے علم دے اندر خاص مہارت عطا فرمائی۔ علماء نے لکھے ہے جنہوں اللہ نے وراثت دا علم عطا کیتا ہے، جنہوں وراثت دے علم دے نال اللہ نے مالا مال کیتا ہے، ایسی تقریر کر لینے ہیں، یہ کوئی کمال نہیں، یہ اللہ دی عطا ہے، جنہوں اللہ نے وراثت دا علم عطا کیتا ہے۔ علماء نے لکھے ہے کہ اللہ نے انہوں شریعت محمدی دا ادھا علم عطا کر دیتا ہے۔ گورنر عرض کرتا ہے سونے میں انہوں
جسٹس اس واسطے بنایا، میں اپنے شہر دا جج اس واسطے بنایا اینو شہر دے اندروں سب تو زیادہ وراثت دے علم دے اندر مہارت حاصل ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے او محبوب دے تاریخی الفاظ ارشاد فرمائے، آمنہ دلال علیہ السلام نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بآخرین۔ اللہ قرآن دی وجہ تو قوماں نو عزتاں عطا فرمان گے، اللہ قرآن دی وجہ تو قوماں نو مقام عطا فرمان گے، اللہ اس قرآن دی وجہ تو قوماں نو عزتاں عطا کر دینے، اللہ اس قرآن دی وجہ تو قوماں نو عزتاں عطا کر دینے، اللہ اس قرآن دی وجہ تو۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر۔ حضرت مولانا قاری محمد بلال ربانی صاحب، علماء اہل حدیث، حضرت مولانا محمد حنیف عاجز صاحب، حضرت مولانا قاری حبیب الرحمن حلیم قصوری صاحب۔ ابھی حضرت کے خطاب کے بعد حضرت مولانا محمد حنیف عاجز صاحب کا مختصر بیان ہوگا، اس کے بعد حضرت شیخ الحدیث و تفسیر استاد العلماء فضیلت الشیخ حضرت مولانا ابو نعمان بشیر احمد صاحب کا ایک عالمانہ اور محققانہ خطاب ہوگا انشاءاللہ۔ بات کریے پھر لو جی آخری گل سن لو تو گل ختم کریے۔ علماء کرام دی لین لگ گئی ہن اپنی بس۔ اللہ تعالیٰ علماء کرام دا آنا قبول فرمائے، کنجوسی نہ کرو، ذرا اچھی آکھو ہاں، اور انہاں دا انتظام کرنا اللہ قبول فرمائے۔ اللہ ساڈے مولانا رانا شفیق عرشی صاحب دیاں پریشانیاں دور فرمائے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے محبوب نے سچ فرمایا، قرآن دی وجہ تو اللہ قوماں نو عزتاں عطا کر دے نے۔ عزتاں ادوں عطا کر دے نے جدوں قوماں پڑھ دیاں نے، تے ہن قوماں کی کردیاں نے؟ بندہ فوت ہو گیا ہے، ساری زندگی قرآن نو چولی چ بھی نہیں رکھ دے، قرآن دی گستاخی ہوندی ہے۔ بڑے ادب دے نال بڑے احترام دے نال عرض کراں گا، مینوں تہاڈی قرآن دے نال عقیدت اندر کوئی شک نہیں۔ ایک بندہ میری مسجد وچ آیا، کہن لگا حافظ جی چادر رکھی جے؟ میں کہا کیڑی؟ مردیاں دے پاؤن والی۔ میں کہا تیرے گھروں مک گئیاں نے، بولو تے صحیح، میں کہا تیرے گھروں مک گئیاں نے؟ آندا حضرت جی مردے تے چادر دیتی تے مسیتے دینی پیندی۔ میں کہا کیڑی چادر؟ آندا ہے اس چادر دے اوتے ایتاں لکھیاں ہوندیاں نے۔ میں آکھیا جیوندے نے پڑھیاں کوئی نہیں، ہن مر گیا ہن اوتے پاؤندے پھر دے ہو۔ یہی زوال دی وجہ ہے۔ قرآن مردیاں واسطے رکھ دیتا ہے، پڑھنے تے مردیاں تے، پاؤنے تے مردیاں تے، زندیاں واسطے قرآن دی رہنمائی کوئی نہیں۔ اور قرآن دی بات آئے، قرآن دے مسائل دی بات آئے، قرآن دے احکامات دی بات آئے تے کیا اے جاندا ہے حضرت جی اے پرانیاں گلاں ہو گئیاں نے، قرآن دے نظام دی بات کرتے ہو، قرآن دے علم دی بات کرتے ہو۔ قرآن آندا ہے چور دا ہاتھ کٹو، ہن انسانیت آندی ہے چور دا ہاتھ نہیں کٹنا۔ قرآن چھڈو گے ذلیل ہو جاؤ گے۔ جناب عمر اعلان کرتے نے اللہ نے رسول اللہ نے سچ فرمایا ہے، اس قرآن دی وجہ تو اللہ قوماں نو عزتاں عطا کردا ہے، اس قرآن دی وجہ تو اللہ قوماں نو ذلیل فرما چھڑے گا۔ قرآن دی عزت ویکھنی جے، انہاں بچیاں نو ویکھ لو، رمضان آنا ہے انہاں نے مصلے تے کھلو جانا ہے، انہاں نے قرآن پڑھنا ہے، قرآن دی تلاوت کرنی ہے، پیچھے پاویں ابا جی کھلوتے نے، پاویں شہر دا جناب کمشنر کھلوتا ہے، پاویں وقت دا وزیر اعظم کھلوتا ہے، اس بچے تو پہلا رکوع جا کے تے وہائے او جاندے ہو رکوع؟ گھر پاویں جنیاں مرضی حافظاں نوں گالاں کڈی جاؤ، مسجد چاہ کے تہاڈی نماز ہونی تے قبول ہی نہیں ہونی۔
جنی در حافظ دے پیچھے نہیں چلنا. اللہ تعالیٰ کو دعا ہے جو اس طالب علم نے عرض کیتا ہے اللہ تعالیٰ یہ تے مینوں بھی عمل دی توفیق عطا فرمائے. جے تانوں کوئی گل سمجھ آ گئی ہے اللہ تانوں بھی عمل دی توفیق عطا فرمائے. واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.